کی آکھیے تے دادے نو کی آکھیے یا اللہ کی گل کے آگے تسلی دئیے مولا کائنات انہاں نو صبر عظیم عطا فرما یا اللہ تو ہی صبر دین والا ہے تیری ذات صبر دین والی ہے یا اللہ انہاں نو صبر عطا فرما یا اللہ تیری امانت سے بالکل تیری امانت سے یا اللہ تیرے سپرد کر دیتی ہے یا اللہ دی مغفرت یا اللہ دی قبر نو کشادہ فرما دے اللہ سونے اسی سارے شہادت دینے ہاں یا اللہ بڑا نفیس آدمی سی یا اللہ اسی شہادت دینے نے کسے نو تنگ نہیں کیتا یا اللہ اسی شہادت دینے نے کسے نال ظلم نہیں کیتا یا اللہ اسی شہادت دینے ماپیاں دا تابعدار یا اللہ اسی شہادت دینے کہ سارے لوکاں نال بڑا اچھا رویہ سی اللہ اسی شہادت دینے دا بہترین اخلاق سی اللہ ساری شہادت قبول تے معاف یا اللہ دے حال تے رحم فرما دے مولا کائنات دی قبر نو آسان کر دے دے حشر نو آسان کر دے اے اللہ اساں ٹر جانا ہے انہیں سوالو جواب دا سلسلہ شروع ہو جانا اللہ اے لیے آسانیاں پیدا فرما یا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہچان عطا فرمائی یا اللہ اپنی شفاعت تو بہرہ مند فرما مولا کائنات دے حال تے رحم فرما یا اللہ جنت والے پاسوں کھڑکی کھول دے یا اللہ تو قادر مطلق ہے اسی سارے یا اللہ تیرے کے ترلا کرنے ہیں تیرے کے ریکویسٹ ہے تیرے کے بنتی ہے تو انہوں معافی دے دے یا اللہ جڑا بھی یا اللہ زندگی کمیاں بتائیاں ہو جاندیاں نے فرائض سے واجبات کی غفلتاں ہو جاندیاں نے لیکن یا اللہ معاف کرنے والی تے تیری ذات ہے کنوں کیا جائے یا اللہ کنوں کیا جائے بندہ کتھے جائے گا یا اللہ تیرے آسرا ہے تیری بارگاہ چ آنا ہے مولا کائنات ساڈے سارے دے حال تے رحم فرما دے بالخصوص دے حال تے رحم فرما دے یا اللہ ادا مال دا سلسلہ منقطع ہو گیا یا اللہ اے ہن دعا نہیں مانگ سکدا اے معافی نہیں مانگ سکدا یا اللہ دے بیاف تے اسی معافی منگنے ہاں اللہ اینو معاف فرما دے یا اللہ رات دا پیر ہے یا اللہ جوان آدمی اچھا آدمی اس دنیا تو چلا گیا یا اللہ ٹریجڈی انسانی لحاظ نہ دیکھی تے ٹریجڈی دی انتہا ہے کہ ادھے گھنٹے بعد دا نکاح سی یا اللہ دے والدین تے او دے عزیز و اقربا تے اس خاتون تے جس نے او دا نکاح کی بیتی ہونی ہے یا اللہ کی بیت رہی ہے یا اللہ تو صبر عطا فرما صبر تک اجر عطا فرما مولا کائنات تیرے کام نے تو بہتر جاننا تو یہ سب کچھ کرنا والا ہے یا اللہ صبر دینے والی بھی تیری ذات ہے تیرے کو نہیں منگنا ہے یا اللہ کور کو جگہ نہیں ہے سچ کتے جائیے کنوں جا کے پوچھیے کتے کو جا کے ترلا کریے یا اللہ اسی سارے رل کے تیرا ترلا کرنے ہیں کہ یا اللہ دی مغفرت فرما دے جدے گھر دے نو اے دادے نو اے ماں نو بالخصوص اے باپ نو بالخصوص اے بھیڑاں بھراواں نو یا اللہ اس خاتون نو جدے تنکان یا اللہ سارے نو صبر عطا یا اللہ صبر دا اجر عطا مولا کائنات اسی بھی جنہ چر جیندے ہاں اللہ ایمان نال زندہ رکھی یا اللہ اسلام دا زندہ